یا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم۔ شریعت نو اپنی عقل دے مطابق نہیں چلانا، اپنی عقل نو شریعت دے تابع کرنا پینا وے تا مسلمان بندا وے۔ ماں دی گود بچے دی پہلی درسگاہ ہوندی ہے۔ والدین اولاد دے سامنے جو کرنگے اولاد نے وہی سیکھنا ہے۔ ماں دن رات فلم ڈرامے ویکھے گی، ناچ گانے ویکھے گی، انج سمجھو موبائلہ دے دن رات ٹک ٹاک بنان والے ہوئے گی۔ اولاد دا خیال نہیں کرے گی، تے بچہ جیڑا پیدا ہونے والا ہے نا او دی گود دے اندر پرورش لین والا ہے، او بچہ کدی بھی فرما بردار نہیں ہو سکتا، کدی او دے اندر دین دی رب رسول دی غیرت نہیں آ سکتی، دین تے چلن والا نہیں ہو سکتا۔ والدین رب رسول دے نافرمان ہونگے، دن رات فلمہ ڈرامے دیکھن والے ہونگے، بے حیائی اور بے ادب اور بے غیرتی کرنے والے ہونگے۔ اولاد جیڑی جمے گی انہاں دے وچوں نافرمان ہوئے گی، بے ادب تے گستاخ ہوئے گی، رب رسول دی بے ادب ہوئے گی، قرآن شریعت دی بے ادب ہوئے گی، اولاد نافرمان ہوئے گی۔ جس وقت بندہ چاہتا ہے، ماں چاہتی ہے، والدین اے عقیدہ اور نظریہ رکھ دینے ساڑی اولاد رب رسول دی فرما بردار ہوئے، 5 وقت دی نمازی ہوئے، با ادب ہوئے، ساڑی فرما بردار ہوئے، پھر اولاد تو پہلے اپنے آپ تے اے توجہ اور غور کرنا چاہیے ہوئے، دھیان کرنا چاہیے ہے۔ جدو بندہ رب رسول دا تابعدار بن جاندے، جدو بندہ والدین رب رسول دے تابعدار بن جاندے نے نا، اس وقت رب العالمین اولاد نو بھی انہوں دا فرما بردار بنا دیتا۔ بولو سبحان اللہ۔ اولاد بھی فرما بردار ہو جاندی ہے کدو جدو بندہ والدین رب رسول دے تابعدار بن جاندے نے۔ دوستان گرامی، اسے ضمن دے اندر رب العالمین نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی، فرمایا اپنے گھراں دے اندر قرار پکڑیا جے، اپنے گھر دے اندر ٹھہریاں رویا جے۔ دوستان گرامی، ظاہری طور دے حکم امام الانبیاء دیاں گھر والیاں ہو رہا وے، قیامت تک آنے والیاں مسلمان دی بی بی کلمہ پڑھنے والیاں ساڑیاں ماما بہنا، ساڑیاں بیویاں، عزتہ بیٹیاں، دھیاں بہنا واسطے ساڑیاں عورتاں امام الانبیاء دا کلمہ پڑھنے والیاں واسطے، قیامت تک آنے والیاں واسطے ساڑیاں عورتاں واسطے یہ حکم جاری ہو گیا وے، اپنے گھراں دے اندر قرار پکڑیا جے، اپنے گھراں تو باہر بلا ضرورت بے پردہ نہیں آنا۔ دوستان گرامی یہ عورتاں واسطے حکم آ گیا وے، گل کولو نہیں کر رہا ہوا، رب العالمین دا قرآن پڑھیا وے، رب دا قرآن حق دا بیان جڑا دے تھے عمل کرے گا رب کولو نجات پا جائے گا۔
دوستان گرامی اس زمن دے اندر حدیث پاک جناب دے سامنے بیان کر دینا وا حج دا موقع وے حضرت فضل بن عباس حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ حضور دے چاچے دے پتر حضرت عباس دے بیٹے فضل بن عباس رضی اللہ تعالیٰ عنہ نوجوان صحابی نے امام الانبیاء دی بارگاہ دے اندر حضور دے نال کھڑے ہوئے نے حج دا موقع وے ایک بندہ اپنی بچی نو نال لائے گے اپنی بیٹی نو نال لائے گے امام الانبیاء دی بارگاہ دے اندر آیا وے حضور تو مسئلہ پوچھن واسطے آیا وے اپنی بیٹی نو نال لائے گے عزیزان گرامی جس ویلے وہ بندہ اپنی بچی دے نال امام الانبیاء دی بارگاہ دے اندر آیا وے حضرت فضل بن عباس رضی اللہ تعالیٰ عنہ حضور دے چاچے دے پتر دی اس بی بی تے نظر پائے گئی جس ویلے نظر پائیے امام الانبیاء نے ویکھیا حضرت فضل بن عباس اپنے چاچے دے پتر دے اکھاں تے ہاتھ رکھیا وے اس انداز نال امام الانبیاء اس بندے دے نال ادھر گل کر دے سن ادھر حضرت فضل بن عباس دیا اکھاں تے ہاتھ رکھیا ہویا وے کیوں ہاتھ رکھیا ہویا وے ادھر گل کر رہے نے ادھر ہاتھ رکھیا ہویا نے اکھاں تے کیوں رکھیا ہویا وے اس واسطے حضرت فضل بن عباس رضی اللہ تعالیٰ عنہ کدھر آپ کی نظر غیر عورت نہ پہ جاوے بولتے سے یار سبحان اللہ کتنے فرمایا غیر عورت نظر نہ پہ جاوے عزیزان گرامی پتا چلیا امام الانبیاء نے یہی درس دیتا وے اپنے کلمہ پڑھنے والوں کہ فرمایا غیر عورتاں تو اے مردو غیر عورتاں تو اپنی نظرانوں بچا کے رکھیا جے عورتاں بھی یہی حکم ہے اپنی نظرانوں پاک رکھیا جے عزیزان گرامی بخاری شریف دی حدیث پاک سنا دینا وا امام الانبیاء نے فرمایا حج دا موقع وے امام الانبیاء دے غلام حضرت عطا بن ابی رباح رضی اللہ تعالیٰ عنہ حضرت عبداللہ بن عباس دے شاگرد نے فرماندے نے حج دے موقع دے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ آپ نے میں نے فرمایا تینو میں جنتی بی بی وکھاواں حج دا موقع وے جمع غفیر حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے فرمایا اپنے شاگرد نو فرماندے نے تینو حج دا موقع وے تینو ایک جنتن بی بی وکھاواں حضرت عطا بن ابی رباح فرماندے نے فرمایا میں آکھیا حضور وکھاو او کیڑی جنتن بی بی ہے اس دنیا دے اندر او کیڑی جنتی بی بی ہے جنہاں نو اساں ویکھنا چاہنے ہاں حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اشارہ کر کے فرمایا او جیڑی کالے رنگ دی بی بی ہے فرمایا او جنتی بی بی ہے بول دے سیار سبحان اللہ فرمایا او سامنے کالے رنگ دی بی بی او جنتی بی بی ہے حضرت عطا بن ابی رباح عرض کر دینے حضور او کہ میں جنتی بی بی ہے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے فرمایا اے ایک دن امام الانبیاء دی بارگاہ دے اندر آئی سی حضور دی بارگاہ دے اندر آئی سی اس ویلے میں امام الانبیاء دی بارگاہ دے اندر بیٹھا سا حضور دے کول میں بیٹھا سا میں ویکھیا ایک کالے رنگ دی بی بی آئی ہے آکے عرض کر دیے سوڑیا اے مدینے دے تاجدارا ودہا دے مکھنے والیا واللیل دیا زلفہ والیا ساڑھے ماں باپ قربان ہو جان مدینے دے تاجدارا سوڑیا مینو مرگی دا دورہ پہندا وے سونیا اے
बीमारी लगी हुई है मिर्गी दा दौरा पैंदा वे सोनिया मेरा लड़ हट जांदा वे मेरा कपड़ा हट जांदा वे मेरा सितर खुल जांदा वे माजाक दे काजल वालिया मेरा कपड़ा हट जांदा वे लड़ हट जांदा वे सितर खुल जांदा वे सोनिया मेरे वास्ते दुआ फरमा देवो सोनिया दुआ फरमा देवो रब्बुल आलमीन मैनू इस मिर्गी वाली मर्ज तो इस बीमारी तो शिफा दे देवे इमाम अंबिया ने फरमाया बीबी फरमाया मैं अगर सब्र करेगी रब जन्नत दे देवेगा वरना मैं दुआ कर देना सब्र करेगी रब जन्नत दे देवेगा वरना मैं दुआ कर देना रब शिफा हुणे दे देवेगा अजीजान गिरामी जिस वेले इतनी गल हुई है बीबी अर्ज कर दिए सोनिया मैं सब्र ही करांगी मैं ते सब्र ही करांगी अजीजान गिरामी लेकिन अर्ज कर दिए ये मदीने दे ताजदारा मैं सब्र करांगी बीमारी बर्दाश्त करांगी लेकिन सोनिया दो कम्मां दे विचों एक काम ते कर देवो इतनी ते दुआ कर देवो सोनिया बीमारी बर्दाश्त कर सकनिया लेकिन सोनिया मेरा लड़ हट जांदा वे कपड़ा हट जांदा वे सोनिया मैं बीमारी बर्दाश्त कर सकनिया लेकिन सोनिया लड़ हट जांदा वे बेपर्दगी बर्दाश्त कर सकदी नहीं सोनिया बेपर्दगी बर्दाश्त नहीं कर सकनिया सोनिया इतनी दुआ कर देवो रब्बुल आलमीन इतना ते हो जावे ना सोनिया दौरा पैंदा रवे लेकिन मेरा लड़ हटे ना एक कपड़ा हटे ना बेपर्दगी ना होवे माजाक दे काजल वाले महबूब ने इमाम अंबिया ने दुआ फरमाई है जितनी देर बीबी जिंदा रही है सारी जिंदगी दे अंदर मिर्गी दा दौरा पैंदा रहा वे लेकिन कदी दोबारा लड़ हटया नहीं बोलते सही यार सुभान अल्लाह फरमाया दौरा पैंदा रहा वे बीमारी ते उस तरह रही है क्योंकि बीबी ने आख्या सी सोनिया मैं सब्र करांगी क्योंकि रब बदले दे अंदर जन्नत अता फरमा देवेगा सोनिया सब्र करांगी लेकिन हुजूर ने दुआ फरमाई दौरा पैंदा रहा वे बीमारी रही है लेकिन लड़ हटया नहीं ते फिर हजरत अब्दुल्ला बिन अब्बास रजी अल्लाह तआला अन्हु आ फरमांदे ने आओ तुहानू मैं ओ जन्नती बीबी विखावां जन्नती बीबी विखावां बीबी जो इस गल ते कायम रही है ते फरमांदे ने आ तैनू जन्नती बीबी विखावां दोस्ताने गिरामी पता चलिया जेड़ियां जन्नती बीबी हुंदियां ने ओ बीमारी बर्दाश्त कर सकदियां ने बीमारियां बर्दाश्त कर दिया ने लख मुसीबत आ जान परेशानियां आ जान तरह तरह दी मुसीबत आ जान आजमाइशा आ जान घर के अंदर जितनियां भी तंग हो जान जिस तरह दी भी परेशानियां आ जान जेड़ियां जन्नती बीबियां जन्नत वालियां हुंदियां ने ओ बीमारी ते बर्दाश्त कर सकदियां ने लेकिन अपनी इज्जत की जिल्लत खारी बर्दाश्त कर सकदियां नहीं बोलते सही यार सुभान अल्लाह पता चलिया जेड़ियां जन्नती बीबियां हुंदियां ने ना हर परेशानी दुख मुसीबत जिवें दे मर्जी आ जावन वो सब दुख बर्दाश्त कर जाते लेकिन अपनी इज्जत की जिल्लत खारी बर्दाश्त नहीं करती अपनी इज्जत की जिल्लत खारी नहीं बर्दाश्त कर दिया
جڑیاں شرم و حیا دا پیکر ہوندیاں نے سیدہ کائنات فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا آپ دیاں غلاماں تے تابعدار ہوندیاں نے بیماریاں مصیبتاں پریشانیاں جتنیاں بھی زندگی دے اندر آ جاندیاں نے سب دکھ برداشت کر لیندیاں نے لیکن اپنی عزت دی بے پردگی برداشت نہیں کر سکتی بولو سبحان اللہ دوستان گرامی توجہ رکھنا پھر غور کرنا پہنتا ہے توجہ ہے نا یار بولتے صحیح توجہ ہے سارے دی دوستان گرامی آج اس گئے گزرے دور دے اندر جدوں ماحول معاشرہ ویکھی دائے ماحول معاشرہ ویکھی دائے پتہ چلتا ہے قوم ہے کسی ٹر کدھر پئیے دوستان گرامی اللہ کی پناہ آج بازاراں دا حال توڑے سامنے ہے درباراں دا حال توڑے سامنے ہے گھراں دا ماحول توڑے سامنے ہے محلے دے اندر گلی بازاراں دا جو ماحول ہے کوئی لکی چھپی گل نہیں جگہ جگہ تے مسلمان دی بیٹی بے پردہ بے حیا آوارہ بد چلن بن گئی ہے وجہ کی ہے آسان سبق جو غیران دے پڑھ لینے نا اپنے نبی دے طریقے تو ہٹ گیا تا کر کے جگہ جگہ تے مسلمان دی بیٹی آج گلیاں بازاراں دی زینت بن گئی ہے کلمہ پڑھنے والی حضور دی غلامہ آج جگہ جگہ تے رول رہی ہے وجہ کی ہے دوستان گرامی میرے ایک پیر بھائی نے توجہ رکھنا انہوں نے نا میری ایک گل کرائی تھی ایک دیوبندی دے نال مولوی دے نال گل کی تھی فون تے ایتھے بیٹھے گل کرائی تے کہندے جی مولانا صاحب دسو جڑے درباراں تے جنیاں جاندیاں نے بیبیاں اے دسو اے جانا جائز ہے شریعت جو حکم کی ہے نا دے بارے میں کیا ایدہ جواب تینو بعد ہی دیواں گا فون تے گل ہو رہے سی ایسے اپنی مسجد دے اندر میں کہا ایدہ جواب تینو میں دیواں گا اور تیری گل دے اندر جڑا جواب تو دے میں گا تیری گل دے جواب دے اندر ہی ایدہ جواب ہوئے گا میں مننا جویں آج ماحول چل رہے ہیں بے پردہ دربارہ دے جویں بیبیاں آج کل ماحول ہے جا رہی ہیں میں مننا نہیں جانا چاہیے حرام ہے عورت واسطے اس حال دے اندر جانا منع شریعت دے اندر لیکن اے دس خالی اپنی روٹی ٹکر جڑا وے نا چاہ پانی انہوں سدھا نہ کر اے دس دربارہ دے جانا تے نجائز تے حرام ہے نہیں جانا چاہیے تے بازاراں دے اندر بولتے صحیح یار اور دربارہ دے نہیں جا سکتی تے بازاراں دے جا سکتی بے پردہ بولتے صحیح جی دربار تے نہیں جا سکتی تے بازار دے اندر بھی نہیں جا سکتی بولتے صحیح پھر سکولہ کالجہ یونیورسٹی دے اندر مسلمان دی عزت کلمہ پڑھنے والی بی بی بولتے صحیح اس طرح جا سکتی اور مولوی صاحب اگو پھر وہی چونکے چنانچے جناب جواب کوئی نہیں ہے میں کہا بس یہ نہیں گل اور میں فون پکڑایا انہوں ساڑھا درویش سی پیر بھائی انہوں میں کہا جا اندہ جواب ہو گیا ٹھیک ہے یہ تینوں دوبارہ میرے نہ گل نہیں کرے گا انہوں اندازہ ہو گیا گلنا چار اور بھی کیتیا سڑ لیکن میں جناب نو صرف اشارہ کر رہا ہوں اے نہیں مولویاں سانو صرف ایک پاسا بکھایا ہے چند ایتا انہوں نے پکڑ لیاں جیڑیاں ہے نہیں سن سنیاں دے خلاف
اپنی طرف بنا بنا کے اپنے مرضی مطلب دے مانا کر کے انہاں دے تھپ دتیاں، انہاں نے انہاں دے تھپ دتیاں، چاند انہاں نے پکڑ لیا، چاند انہاں نے پکڑ لیا۔ دوستان گرامی، نہ اسی دیوبندیاں، نہ اساں وہابیاں، نہ شیعہ، نہ بریلوی، اسی الحمدللہ اہل سنت و جماعت ہاں۔ بولو چوارا سبحان اللہ۔ سنیاں ڈنکے دی چوٹ تے کہہ رہے ہیں، اعلی حضرت منن والے ہیں، سنی اہل سنت و جماعت، ساڑھے اعلی حضرت بھی سنی سن، اساں بھی سنی ہیں، سارے صحابہ اہل بیت سارے نبی بھی سنی سن۔ بول سبحان اللہ۔ دوستان گرامی، اساں ممبر رسول چاہ پانی دا پھٹا نہیں بڑھانا۔ بولو چوانا سبحان اللہ۔ دوستان گرامی توجہ رکھنا، اور جیڑی مسلمان دی بی بی جتے واسطے قرآن پاک اندر حکم آیا کھڑا ہے، کدی مولویاں آیتاں پڑھ کے سنائیاں نے؟ رب فرماندہ وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ۔ بولو سبحان سبحان اللہ۔ رب العالمین فرماندہ ہے عورتانوں گھر بیٹھن دا حکم ہے۔ بولے گھر بیٹھن دا حکم ہے۔ کسے نے کسے بہانے دے نال، کسے نے کسے بہانے دے نال ہے، کوئی نعت خوانی پہ کر دیئے، کوئی تقریرہ پہ کر دیئے۔ اور چند سال پیچھے جاؤ، ختم درود ہوندا سی، مولوی آندے سی ختم پڑھ گیا ہو گیا۔ ہن ادھر یقین کرو سانو ہر ختم دی محفل تے، ہر چلیسویں دی محفل تے، اسال ثواب دی کوئی محفل آ جاوے مصیبت بن جاندی ہے، ادھر ایک پاسے بیبیاں اٹھانا پیندا ہے۔ ساڈے نال اونچی آواز بیبیاں دی نکل رہی ہوندی، بولتے صحیح۔ جتھے جاؤ اوتھے بیبیاں، جتھے جاؤ اوتھے بیبیاں۔ ادھر پہلے بند کرانا پیندا بھائی، یہ تا شریعت اجازت نہیں دیندی۔ جیڑی بی بی رب دے پاک گھر دے اندر جاوے حج یا عمرہ کرنے واسطے، انہوں تلبیہ اچھی آواز پڑھن دی حکم نہیں۔ لبیک اللہم لبیک اچھی آواز نہ عورت نہیں پڑھ سکتی، آہستہ پڑھے، مرد اچھی آواز نہ پڑھے۔ جگہ پا کے، شہر پا کے، رب دا پاک گھارے، اس پاک جگہ تے پاک ذکر رب العالمین دا، مسلمان دی بی بی کلمہ پڑھنے والی جیڑی اچھی آواز نال نہیں پڑھ سکتی رب دے پاک گھر دے اندر، جیڑی بی بی مسجد دے اندر آزان نہیں دے سکتی، مسلح کی امامت نہیں کر سکتی، جمعہ نہیں پڑھا سکتی، تقریر نہیں کر سکتی جمعہ اور عید دی جگہ تے۔ دوستان گرامی، جیڑی مسلمان دی بی بی گھر دے اندر اپنی گھر دی چار دیواری دے اندر بیٹھ کے رب دا کلام قرآن پاک اچھی آواز نہ گھر دے اندر بیٹھ کے نہیں پڑھ سکتی، تاکہ باہر گلی دے اندر غیر مرد ہوتے قرآن پڑھن دی آواز نہ سن لوے، جیڑی بی بی نہ تلبیہ اچھی آواز نہ پڑھ سکتی ہے، نہ اذان دے سکتی ہے، نہ امامت کرا سکتی ہے، نہ مسجد دے اندر تقریر کر سکتی ہے، نہ گھر دے اندر اچھی آواز نہ قرآن پڑھ سکتی ہے۔ اے مسلمان دی بی بی جیڑی اے نعت خوانی دی محفلہ، تقریروں دی محفلہ تے میلاد ساؤنڈ دے اندر کیویں پڑھ سکتی یار؟ تو تے دس مینوں، بولو چوارے سبحان اللہ۔ دوستان گرامی توجہ رکھنا، نہ پتہ توجہ ہے تو کو بول یار سبحان اللہ۔ یقین کرو وکری مصیبت بن گئی، یعنی اندازہ کرو، یہ تو میں گل کر رہا مولویاں دی ہے، مولویاں دے حال ہے۔ انہاں ویکھیا سکولیاں نو، کوئی جناب اکیڈمیاں دے اندر پڑھان دے بہانے دے انہوں نے کڑیاں ہوئیاں نے، کوئی سکولاں کالجاں دے اندر ٹیچراں لگیاں نے، کوئی ڈائیو بساں دے اندر، کوئی جہازاں دے اندر ایئر ہوسٹر بنیاں ہوئیاں نے،
کوئی کچہریاں تھانے دے اندر رلدیاں پھردیاں نے جگہ جگہ تے انہاں ویکھیا جدو او جو کما کے پیسے لیا کے چار چھلڑ عزتہ برباد کر کے لیا کے کھوا رہی نے اساں کر کے بھائیے بھائی یہ ڈھڈ جڑا بندے نو بڑا بڑا کچھ کرا لیندا ہے اے میں نہ سمجھے پڑھن جناب مولوی نے پگ بڑی وڈی کیتی ہے داڑھی بڑی سنت کے مطابق رکھی ہے لباس بڑا سنت کے مطابق پاندا ہے نہیں سب دے واسطے ترازو اور کنڈا جڑا وے رب دا قرآن ہے بولو اچھی بات نہ رب دا قرآن ہے یہ دے اتے لا کے ویخ اگر مولوی آندا ہے تے ٹھیک پیر آندا ہے ٹھیک عوام دا بندہ آندا ہے ٹھیک نہیں آندا اساں بندیاں دا کلمہ نہیں پڑھیا کٹ کے پرا مار کلمہ امام الانبیاء دا پڑھیا بول چوانا سبحان اللہ کلمہ حضور دا پڑھیا ہے کسے بندے دا نہیں پڑھیا اس واسطے نہ ساڑھے واسطے کوئی مولوی اہمیت رکھ دائے نہ کوئی پیر اہمیت رکھ داوے ساسا او دا ادب تے احترام کرانگے او دیا جتیاں اپنے سر اکھا دے رکھانگے جڑا رب دے قرآن دا حضور دی شریعت دا تابعدار ہوئے رب دے قرآن تے حضور دی شریعت دا سچا تابعدار ہوئے گا وہ ساڑھا ہے باقی کوئی ساڑھا نہیں بولو اچھی مانا سبحان اللہ دوستان گرامی توجہ رکھنا پھر اندازہ اگر میں جناب نے کافی سوال کرنا کہ 10 یار آج پھر کئی بندے کہندے نے کہ یار اگر اجنو علم دا نام دیتا ہے نری شیطان نہیں ہے یقین کرو علم دے بہانے بڑھائے نے سوال کی ہوندہ ہے کہ بھائی اگر بی بی پڑھے گی نہیں مسلمان دی بیٹی پڑھے گی نہیں کتنے لگے گی کیویں باہر کیویں جائے گی کمائے گی نہیں اگر اندہ خامد مر جاندہ ہے بی بی دے سر تے کوئی کمان والا نہیں کیویں گزارا کرے گی میں نے بھی ایک بندے نے سوال کیتا میں کیا بھائی جس وقت خامد فوت ہو جاوے حضور دی شریعت کہندی اگے نکاح کرے بی بی دوسرا خامد کرے بولتے صحیح اگر شادی دے قابل نہیں مرد فوت ہو گیا ہے اگے نکاح نہیں کیتا باپ بھی فوت ہو جاوے بھائی فوت ہو جان بیٹا کمان والا نام فوت ہو جاوے ماما نہیں ہے گا چاچا نہیں ہے نانا دادا کوئی محرم رشتہ دار نہیں ہے اور جدو سارے مر جانے کوئی انو پالن والا دیکھ بھال کرنے والا نہ ہوئے نا جدو سارے دروازے بند ہو جانے پھر انج دا مسئلہ لے کے ساڑھے کو آ جامی اور تینو حضور دی شریعت دے مطابق تینو پھر کوئی راہ بھی دس دے بولتا صحیح یار پہلے کوئی مثال دے میں دی پیش کر ایویں بہانے بڑھائے نے جناب کمان والا نہ ہوئے گا تھے کیویں کمائے گی باہر جانا پائے جائے گا باہر جانا پائے گا کی بھائی حضور دی شریعت نو اپنے شیطانی عقل دے پیچھے نہ چلا حضور دی شریعت نو اپنی عقل تے نہیں چلانا اپنی عقل نو مسلمان ہے امام الانبیاء دا کلمہ پڑھنے والا ہے تے اپنی عقل نو حضور دی شریعت دے تابع رکھ بولو چوانا سبحان اللہ اپنی عقل نو حضور دی شریعت دے تابع رکھنا چاہیے مسلمان ہوندہ ہے دوستان گرامی پھر 10 یار میں جنہا سوال کرنا چاہنا کہ آج جگہ جگہ تے ٹیویشن سینٹر اکیڈمیاں سکول کالج یونیورسٹیاں جگہ جگہ تے تعلیمی ادارے نے اور اینا تعلیمی ادارے دے اندر آج مسلمان دی بیٹی نو جڑا سبق پڑھایا جا رہا ہے اور جو کچھ سکھایا جا رہا ہے میری گل تے اعتماد نہیں کسے سکول دے دروازے کے جا کسے کالج دے دروازے کے کھڑا ہو جا کسے یونیورسٹی دے دروازے کے جا کے کھڑا ہو جا انہاں دے اندر داخل ہون والیاں ساڈیاں بیٹیاں عزتاں نو ویکھ باہر آندیاں نو ویکھ پھر اندازہ کر مسلمان کلمہ امام الانبیاء دا پڑھن والا میں اپنے دل کو جواب لے کے میں نے دس اے وہی تعلیم ہے جڑی ساڈے رسول نے دتی سی بولتے صحیح یار کیا ہے وہی تعلیم ہے
جڑی ساڈے پاک مصطفیٰ کریم نے عطا فرمائی سی، جڑی حضور لے کے آئے یہ ہوئی علم ہے. بولتے صحیح کی جواب ہے جناب دے کول؟ بولو تے صحیح. جے اے او نہیں تو سونیا پھر غور کرنا چاہیے. راہ اے نہیں راہ ہو رہے. بولو جوانا سبحان اللہ. راہ ہو رہے. دوستان گرامی مر جانا ہے قبر دے اندر، ہزارہ من مٹی پہ جانی ہے. اوتھے کوئی پرسان حال نہیں ہونا، کسے نے کام نہیں آنا. اگر کام آنا ہے تو پاک مدینے دے تاجدار نے کام آنا. بولو جوانا سبحان اللہ. سیدنا امام غزالی رحمت اللہ تعالی علیہ نصیحت الملوک دے اندر امام غزالی رحمت اللہ تعالی علیہ فرماندے نے او امام جنہ دے بارے امام الانبیاء نے معراج دی رات مدینے دے تاجدار امام الانبیاء نے جناب موسیٰ علیہ السلام دی بارگاہ دے اندر حضور نے جناب موسیٰ علیہ السلام آپ دے سامنے فخر فرمایا ہوئے اے پیارے موسیٰ، اے پیارے موسیٰ اے دسو تہاڈی امت دے اندر میرے غزالی ورگا بھی کوئی ہے کہ نہیں؟ بولتے سے یار سبحان اللہ. امام الانبیاء جنہ تے فخر فرمایا اے پیارے موسیٰ اے دسو تہاڈی امت دے اندر میرے غزالی ورگا بھی کوئی ہے کہ نہیں ہے؟ او امام غزالی رحمت اللہ تعالی علیہ نصیحت الملوک دے اندر نقل فرماندے نے آپ دا قول مبارک ہے. آپ فرماندے نے فرمایا مرد نو اتنا غیرت مند ہونا چاہیے وے، مرد نو اتنا غیرت مند ہونا چاہیے وے کہ اگر او دی بی بی او دی عورت جڑی ہے او دی عزت اپنے گھر دی چار دیواری دے اندر حامد دستے دے نال یعنی دوری ڈنڈے دے نال گھر دے اندر دوری ڈنڈے دے نال کوئی چیز کٹ رہی ہوئے، مرد نو اتنا غیرت مند ہونا چاہیے وے اس دوری ڈنڈے دی آواز بھی گھر تو باہر نہیں جانی چاہیے. بولتے سے یار سبحان اللہ. فرمایا ہاون دستے دے نال مسلمان دی بی بی کلمہ پڑھن والی حضور دی غلامہ سیدہ کائنات دی غلامہ انہاں دے نقشے قدم تے چلن والی حضور دی غلامہ گھر دے اندر ہاون دستے دے نال دوری ڈنڈے دے نال کوئی چیز کٹ رہی ہوئے. امام غزالی فرماندے نے اس سے فرمایا مرد نو اتنا غیرت مند ہونا چاہیے وے اس دوری ڈنڈے دی آواز بھی باہر نہیں جانی چاہیے. بولو یار سبحان اللہ. حضور دی اہل بیت دی گل کر لینے عزیزان گرامی. حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ حضور دے چاچے دے پتر حضرت عباس دے بیٹے تنبیہ الغافلین دے اندر آپ دا قول مبارک نقل ہے. اگلے دن پڑھ رہا سا علامہ سمرقندی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے نقل فرمایا وے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ سفر تے جا رہے ہیں. رستے دے اندر سفر دے دوران آپ نے خبر دیتی گئی حضرت عبداللہ بن عباس نو حضور تہاڈی بیٹی جیڑی ہے وہ فوت ہو گئی ہے. سونیا تہاڈی بیٹی فوت ہو گئی ہے. حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جڑا جواب دیتا وے سنہری حروف دنال لکھنا چاہیے وے بلکہ کتاباں دے اندر لکھا گیا وے. عزیزان گرامی حضرت عبداللہ بن عباس نے جواب دیتا فرمایا ایک پردے دی چیز سی جنوں رب نے پردہ دے دیتا ہے. ایک پردے دی چیز سی جنوں رب نے پردہ دے دیتا وے اور فرمایا ایک ذمہ داری سی جنوں رب العالمین نے ہلکا کر دیتا وے. ایک بوجھ سی جنوں رب نے ہلکا کر دیتا وے اور فرمایا رب العالمین نے ساڈے واسطے اجر تیار کر دیتا وے اور فرمایا پھر آپ نے بعد دے اندر 2 رکعت نماز ادا فرمائیے. 2 رکعت نماز پڑھن تو بعد آپ نے آیت پاک دا کچھ حصہ تلاوت فرمایا وے وَاسْتَعِینُوا بِالصَّبْرِ وَالصَّلَاةِ. فرمایا رب العالمین نے حکم فرمایا وے اور اساں بھی اوہی گل کیتی ہے
जिदा रब्बुल आलमीन ने हुक्म फरमाया वे, फरमाया सबर और नमाज दे कोलों सहारा लिया जे। बोलते सही यार सुभान अल्लाह। आजीज़ाने गिरामी पता चलिया वे मुसलमान दी बेटी ये बाहर गलियां बाजारां दी जीनत बनने वास्ते नहीं है, ये दरबारां ते बेपर्दा जान वाली नहीं, ये स्कूलों कॉलेजां दे अंदर दिन रात बेपर्दा रुलन दा नाम मुसलमान दी बेटी नहीं है। अज फिर गौर करना पैंदा वे, बाबा फरीद वर्गे, दाता अली उजवेरी वर्गे, मेहरे अली शेर रुबानी वर्गे, आला हज़रत गौसे पाक वर्गे अज पैदा क्यों नहीं हो रहे ने, सानू वली नजर क्यों नहीं आंदा? वजह ये सी जेड़ियां स्कूलां कॉलेजां दे अंदर रुलन वालियां होण, दरबारां ते बेपर्दा रुलन वालियां होण, बाजारां गलियां दे अंदर नाच गाने वेखण वालियां इस तरह बेपर्दा रुलन वालियां होण, उन्हां दी कोख दे विचों जेड़ी औलाद पैदा होवेगी ना बाबा फरीद बन सकता वे, ना आला हज़रत बन सकते ने, ना शेर रुबानी आ सकता वे। इन्हां दी गोद विचों आने वाला रब रसूल दा बेअदब ते गुस्ताख ते पैदा हो सकता वे, दीन दा बेअदब बन सकता वे, फिल्मा ड्रामे वेखण वाला बेअदब ते गुस्ताख, और फरमाया एक कंजर ते बन सकता वे, वालदैन दा ना फरमान बन सकता वे, कदी फरमा बरदार नहीं हो सकता। अगर चाहते साडी औलाद फरमा बरदार हो जावे, अज वली पैदा हो, अज जेड़ी बीबी जेड़ा बंदा जेड़े वालदैन अज रब रसूल ते ईमान रखने वाले ने, रब दे कुरान ते चलने वाले ने, हुजूर दे ताबेदार ने, जदों कुरान हुजूर दी शरीयत दे मुताबिक सारी जिंदगी गुजारनगे गोद दे अंदर, अगर बाबा फरीद नहीं आएगा कि उन्हां दा गुलाम ते जरूर आ जाना है। बोलते सही यार सुभान अल्लाह। अगर बाबा फरीद नहीं आएगा उन्हां दा गुलाम जरूर आ जाएगा, मेहरे अली पैदा नहीं होएगा उन्हां दा गुलाम जरूर आ जाएगा, शेर रुबानी ते नहीं आ सकते लेकिन उन्हां दे गुलाम जरूर आ जाएंगे। उच्ची आवाज ना कहो यार सुभान अल्लाह। दोस्तों ने रखना, बस आखिरी गल जनाब सामने करने लगा, मैं जनाब को सवाल करना है आखिरी, तवज्जो है, बोलो सुभान अल्लाह। यार दस मुसलमान दी बेटी आज साडियां कलमा पढ़ने वाली हुजूर दी गुलामा आज फौत हो जावे ना, तवज्जो रखना, फौत हो जावे, मरी बीबी नूं दसो भला कितने कपड़ियां दा कफन देईदा हुंदा है? कफन जनाब नूं सवाल कर रहा, कितने कपड़े दा कफन देना चाहिए? हुक्म की है शरीयत दे अंदर? 5 कपड़े। कितना बोलो? 5 कपड़े। मर्द वास्ते 3 कपड़े ते औरत वास्ते कफन दे किन्ने हुंदे ने बोलो? 5 कपड़े। तवज्जो रखना, अंदाजा करना, मुसलमान दी बेटी आज साडी इज्जत फौत हो जावे, मर जावे, शरीयत के अंदर हुक्म है कफन वास्ते कपड़े किन्ने चाहिए ने बोलो? 5। यानी इस तरह मरण तो बाद मुसलमान दी बेटी नूं छुपाण दा हुक्म है, मरण तो बाद 5 कपड़े देण दा हुक्म है। ते कदी गौर कीता साडी जींदी जेड़ी साडी इज्जत है उहदे किन्ने ने तन ते कपड़े? जींदी जेड़ी साडी इज्जत है, कलमा पढ़ने वाली हुजूर दी गुलामा है, तुरदी फिरदी तेन हुण जरूरत सी, इहदे तन ते कितने कपड़े रह गए ने? मरण तो बाद जो 5 कपड़े चाहिए ने, वो जींदी ते यार 1.5 कपड़ा भी नजर नहीं आता। बोलते से किवें दे गुलाम है हुजूर दे। फिर दूसरी गल, मुसलमान दी बेटी हुजूर दी गुलामा फौत हो जावे, मर जावे, अक्सर जनाजे ते जाईदा है ना, ते जेड़ा वो बिल्कुल गया गुजरा हुंदा है ना, जहाज किस्म दा बंदा, एक जहाज होंदा ना, एक जहाज होंदा है, जानते हो समझते हो ना? बोलता सही यार उच्ची एक दफा सुभान अल्लाह। दिन रात भंग बूटियां पीण वाला इवें दे बंदे भी वेखे ने,
جنازہ جدو مسلمان دی بی بی دا ہوئے نا تے اوتھے ایویں دے جڑے جنہیں کدی مسجد دے اندر آنا گوارا نہیں کیتا کدی سجدہ نہیں کیتا وہ بھی کہہ رہے ہوندے کہ بھائی سارے جڑے نے نا محرم غیر بندے سارے پیچھے پیچھے ہو جاؤ تسی اندہ منہ نہیں ویکھ سکتے جڑے محرم نے وہ ویکھ سکتے مر جاوے مسلمان دی بیٹی تے غیر بندہ اندہ منہ نہیں ویکھ سکتا میری گل نال اتفاق ہے حکم ہے شریعت دا مسلمان دی بیٹی حضور دی غلامہ کلمہ پڑھنے والی مر جاوے تے غیر بندہ اندہ منہ نہیں ویکھ سکتا ایک کیویں دا قانون اسا بنا لیا ہے مر جاوے تے غیر بندہ نہ موٹا دے وے جنازے نو نہ منہ ویکھن دی اجازت ہے تے جیندی دا ہر بندہ ویندا پھرے بولتے صحیح ہے او جیندی دا ہر بندہ ویندا پھرے اے کتھوں قانون کڈ لیا اسا کتھوں قانون کڈیا بولو تے صحیح او بھائی شریعت دے اندر حکم ہے اگر مسلمان دی بیٹی کلمہ پڑھنے والی حضور دی غلامہ اگر فوت ہو جاوے مر جاوے یہ غیر بندہ منہ نہیں ویکھ سکتا تے فرمایا جیندی دا بھی نہیں ویکھ سکتا بولو سبحان اللہ مر جاوے مسلمان دی بیٹی تے غیر بندہ منہ نہیں ویکھ سکتا تے پھر جیندی دا بھی نہیں ویکھ سکتا اگر جیندی دا ویکھ سکتا تو مری نو بھی نہیں لکانا چاہیے پھر بولتے صحیح شریعت نو اپنی عقل دے مطابق نہیں چلانا اپنی عقل نو شریعت دے تابع کرنا پینا تا مسلمان بندا وے اللہ تعالی تانوں مینوں عمل دی توفیق عطا فرمائے ساڈیاں عزتاں ماواں بہناں نو با پردہ شرم و حیا والی زندگی عطا فرمائے سجدہ کائنات دے نقش قدم تے